کہ جیہدے پیار دے چرخے سولی تے ساری عمر دے واسطے کتے، اسے تھل نفرت دے کر چھوڑے مجبور دے واسطے تتے۔ اور سائیں، میرے ہتھ جوں علم وفا دے ہوئے، تائیں منگنا خیراں ستے۔ اوہدی ضیا ہوئی مرضی زخماں تے لائے ملم یا لون چا گھتے۔ موڑ پڑھ یار شعر۔ بہت شکریہ سر۔ کہ جیہدے پیار دے چرخے، جیہدے پیار دے چرخے سولی تے ساری عمر دے واسطے کتے، اسے تھل نفرت دے کر چھوڑے مجبور دے واسطے تتے۔ اور میرے ہتھ جوں علم وفا دے ہوئے، تائیں منگنا خیراں ستے۔ اوہدی ضیا ہوئی مرضی زخماں تے لائے ملم یا لون چا گھتے۔ بھائی، کیا خوبصورت شعر۔ بہت شکریہ استاد محترم۔ سر، میرے واسطے کوئی اعزاز توں گھٹ نہیں۔ عزت مآب استاد محترم اللہ دتہ ندیم نارا صاحب، تہاڈی داد۔ کہ رت سکدی ودی اے ہاسیاں نوں، شالا سر دعائیں کر جاون۔ بہت شکریہ، بہت شکریہ۔ جی یار، رت سکدی ودی اے ہاسیاں نوں، شالا سر دعائیں کر جاون۔ انجے آ کے میریاں وطناں تے آباد او جائیں کر جاون۔ اور ودا لوہنا ضیا جوں کرم دیاں، کدی سجن نگاہیں کر جاون۔ میں کدے کوئی پٹ کے روونا اے، جے سنگ سر دے سائیں کر جاون۔ بہت شکریہ۔ کہ میری دکھاں دے نال وابستہ زندگی ہے، سائے کجھ ہور ترکڑی رہی۔ واہ، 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 واہ۔ تینوں ڈھیر مغالطے آ گھتسی، میرے اندر دا چور ترکڑی رہی۔ اور اوہدا ہجر ضیا نہیں اٹھدا سمجھیں، پڑ پائے گیا کھور ترکڑی رہی۔ اجے شاہیاں چھوڑ کے ٹرنا ہے، ونجنا ای بھنبھور ترکڑی رہی۔ بہت شکریہ۔ کہ سنگتاں دی پیک دا واسطہ ہے، من منت ضیا ہن لائیں بن۔ چنگے لگدے اوکھ اچ باہیں بندن، لائیں ترٹن توں پہلے باہیں بن۔ بہت شکریہ۔ کہ سنگتاں دی پیک دا واسطہ ہے، من منت ضیا ہن لائیں بن۔ چنگے لگدے اوکھ اچ باہیں بندن، لائیں ترٹن توں پہلے باہیں بن۔ اور اکھیں سج گئیاں ہن جگراتیاں توں، میرے کان توں نیک نگاہیں بن۔ بڑا تیری اودھر اندر چریندی اے، لقمان مریض دا سائیں بن۔ بھائی، کیا بات ہے۔ بہت شکریہ۔ کہ جداں بخت جوان ہوئے کنڈ کر گئے، ڈنگ بھور دے نال نبھاونے پئے۔ پیا آکھنا جگر نوں ساڑ توں لہو، نت ہنج توں سفر کراونے پئے۔ اور چیتے رکھ کے ماضی حال دے وچ، فی الحال دے حال ونجاونے پئے۔ کر ولٹے ضیا دکھ بڈھدے دے، مکی عمر دے ستھر وچھاونے پئے۔ اور سائیں، کہ میں نہ ہوساں تاں یاد امساں توں میری ہر اک رضا گھلیسیں۔ بہت شکریہ۔ کہ میں نہ ہوساں تاں یاد امساں توں میری ہر اک رضا گھلیسیں۔ جیہڑے کھوہ وچ پیا سٹینا توں، اسے کھوہ چوں بھرا گھلیسیں۔ اور سائیں، تینوں اجالے دی کی قدر اے، اجاں تاں بختاں دے چانن نی۔ انیرا ہون دی دیر ہے یا توں اپنے لیکھ اچ ضیا گھلیسیں۔ اور سائیں، اک آخری بولی کہ مکھ موڑ لیا میتھوں میرے ماہیے، تے مرضاں دا جھاکا لے گیا۔ بس۔ حقہ چھکا، حقہ، حقہ، واہ، واہ۔ بولی موڑ پڑھ۔ بہت شکریہ۔ کہ مکھ موڑ لیا میتھوں میرے ماہیے، تے مرضاں دا جھاکا لے گیا۔ مدثر خان، تہاڈی نذر دوہڑا کہ جتھے میں وسداں، کدی آ ویندو اے شہر وکھاونا تینوں۔ پڑھیا اتھے رسے ہوئے اج وی رس ویندن، ضیا خان مناونا تینوں۔ اور میں جنگلی دے ہک جنگل دی ریت اے، او ڈھنگ سمجھاونا تینوں۔ میرا دل آ کسے دے کول بہا کے حقہ سجن چھکاونا تینوں۔ وسلام۔